تو جناب کے سامنے اس موقع تے جس موضوع تے بیان کرانگا وہ ہے غم حسین منانے کی شرعی حیثیت قرآن و حدیث کی روشنی میں۔ گل یا اللہ دے قرآن وچوں کرانگا یا مصطفیٰ کریم دے سونے فرمان وچوں کرانگا یا بزرگان دین دے حوالے نال کرانگا، اپنی کوئی گل نہیں ہوئے گی۔ بولو سبحان اللہ۔ دوستان گرامی، الحمدللہ اساں اللہ دے فقیراں دے جوڑیاں نو سیدھا کیتا ہے، اللہ دے فقیراں دے قدماں دے اندر رہے ہیں، تے اس واسطے نہ چیز دی ساڈی تقریر بھی باقی مولویاں تو الگ ہوندی ہے۔ باقی تے دن ہوندے نے تے ہاتھ متھے تے رکھ لیندے نے، حال ہوئے و مومنہ آواز آئی، میں نہیں تین آکھاں گا مینوں آواز آئی، میں آکھاں گا اللہ دا قرآن سنانا، مصطفیٰ دا فرمان سنانا، سیدی اعلیٰ حضرت دا قول سنانا۔ بولو سبحان اللہ۔ دوستان گرامی، واقعہ کربلا دی تاریخ لکھن والا جڑا شخص ہے وہ ہے ابو مخنف لوط بن یحییٰ ان دا نام ہے، یہودی سی، اخباری نمائندہ سی، جھوٹا بندہ سی، کذاب سی، اپنے کولوں کہانیاں کڑ کڑ کے لکھدا رہیا وے جڑیاں اج تیرے میرے سامنے پیش کیتیاں جاندیاں نے کہ معاذ اللہ سغرا دے نال انج ہو گیا، زینب دے نال انج ہو گیا، تینوں حیا نہیں آوندا؟ کہ کسے نتو خیرے دی دھی دا نام لیندا پیا وے، یہ نبی علیہ السلام دے گھرانے دا نام ہے۔ روایات دے اندر آندا وے سیدی اللہ حضرت سرکار فرماندے نے، فرمایا اے مبارک گھرانہ وے جدو فرشتے بھی گھر دے اندر داخل ہوندے نے اجازت لے کے جاندے نے، بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں، قدر والے جانتے ہیں عز و شان اہل بیت۔ تو دوستان گرامی، کہ لوگاں دے اندر یہ تاثر ایک پایا جاندہ ہے، ایک بھیڑ چال چلی جا رہی ہے کہ جن نے لایا گلی اوندے پیچھے ٹر چلی، بابے شیر دیاں گاواں انہیں انج کیتا ہے تو میں کیوں نہ کراں؟ یہ مقابلہ بازی ہے یا حضور کا دین ہے؟ جیڑا نبی علیہ السلام دا دین پاک ہے، میں اللہ دے قرآن تو اگا شروع کرانگا دے تو واقعیں گا واقعی آج چشتی صاحب دی میں تقریر سن کے گیا ہوں۔ بول سبحان اللہ۔ یہ دن کے نہ دنہ دے اندر منجیاں بدیاں پالینیاں چاہیدیاں نے، رونا چاہیدہ، پٹنا چاہیدہ، جتنا ہو سکے سوگ منانا چاہیدہ، ہائے حسین آکھنا چاہیدہ۔ تو میں اللہ دے قرآن چو ثابت کرنا نا، اسی ہائے حسین آکھنا لیا بچوں نہیں، اسی واہ حسین آکھنا لیا بچوں۔ قتل حسین اصل میں مر گئے یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ قتل حسین اصل میں مر گئے یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر اجتماع کے بعد۔ سناوا اللہ دا قرآن تلا بول مزے نال سبحان اللہ۔ صدقے جاواں میرے ملت دے نوجوانا توجہ فرمانا، سورت بقرہ دے اندر اللہ رب العالمین قرآن پاک دے اندر ارشاد فرماندا ہے، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عِنْدَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔
ایک آیت دے اندر اے آندا وے پہلی آیت دے اندر آندا ہے بل احیاء ولکن لا تشعرون اللہ رب العالمین فرماندا وے جڑے میرے راستے دے اندر فرمایا قتل کیتے گئے نے جڑے خدا تعالی دے راستے دے اندر قتل کیتے گئے نے انہاں نو مردہ نہ آکھیا جے بل احیاء بلکہ وہ زندہ نے ولکن لا تشعرون اللہ فرماندا ہے تانوں خبر نہیں ہو کیویں زندہ نے قربان جاواں میرے ملت نوجواناں توجہ فرمانا سورۃ آل عمران دوجی آیت دے اندر رب العالمین فرماندا ہے ولا تحسبن الذين قتلوا في سبيل الله اموات بل احياء عند ربهم يرزقون اللہ رب العالمین ارشاد فرماتا ہے فرمایا جڑے لوگ خدا تعالی دے راستے دے اندر قتل کیتے گئے نے انہاں نو مردہ ہرگز نہ آکھیا جے مردہ خیال بھی نہ کریا جے مردہ گمان بھی نہ کریا جے بل احیاء بلکہ وہ زندہ نے عند ربهم یرزقون اپنے رب دے کول رزق پاندے نے ہن میرے ملت دے نوجواناں توجہ فرمانا اج دے جڑے ملا حضرات کہندے نے کہ جڑا غم حسین نہیں مناندا او تا سنی نہیں اونوں میں جواب نہیں دیندا بلکہ میرے ہاتھ دے اندر کتاب ہے میرے ملت دے نوجواناں حضرت پیر سیال لجپال سرکار دی کتاب ہے اس کتاب مبارک دے اندر لکھیا ہوئے صفحہ نمبر 167 تے یہ حوالہ موجود ہے حضرت پیر سیال لجپال سرکار فرما دے نے فرمایا سید الشہداء حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ فرما دے نے امام حسین سرکار زندہ نے فرمایا رویا انہاں نو جاندا وے جنہاں دے مر جان ساڈا حسین اج وی زندہ وے فرمایا غم انہاں دا کیتا جاندا وے غم انہاں دا کیتا جاندا وے جنہاں دے مر جاندے نے جنہاں دے مردہ سامنے پے ہوندے نے انہاں واسطے شریعت پاک دے اندر آیا وے کہ 3 دن تساں سوگ کر سکدے ہو اجازت آئی ہے حکم نہیں آیا حکم آیا وے ان اللہ مع الصابرین اللہ فرماندا وے فرمایا جڑا صبر کرے گا اون دے نال رب العالمین ہوے گا ہن میرے ملت دے نوجواناں توجہ فرمانا حضرت پیر سیال لجپال رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرما دے نے فرمایا تمام شہداء کرام زندہ نے فرمایا رویا انہاں نو جاندا ہے غم انہاں دا منایا جاندا جنہاں تے مر گئے ہن ساڈا حسین اج بھی زندہ ہوے آپ فرماندے نے کئیاں لوگاں نے امام حسین دی اکھاں دے نال زیارت فرمائی ہے اللہ اکبر کبیرہ حوالہ موجود ہے میرے ملت دے نوجواناں توجہ فرمانا ہن او ملا جڑا کہندا ہے کہ جڑا غم تازہ نہیں کرے گا نہیں روئے گا پاک حسین نو جڑا نہیں روے گا وہ سنی نہیں ہن قرآن دے بیان دے مطابق خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے نے قرآن دے بیان دے مطابق وہ اپنا مسلمان ہونا ثابت کرے کیڑی آیت دے مطابق وہ میں سنانا بولو سبحان اللہ اللہ فرماندا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون
اللہ رب العالمین فرمانے جڑے خدا تعالی دے راستے دے اندر قتل کیتے گئے نے انہاں نوں مردہ نہ آکھو بل احیاء بلکہ وہ زندہ نے ولکن لا تشعرون تانوں خبر کوئی نہیں۔ ہن دسو قرآن کہہ رہا ہے زندہ ہے تے قرآن کہہ رہا ہے انہوں شہید نو مردہ خیال بھی نہ کرو مردہ گمان بھی نہ کرو تے جیڑا روے پٹے کٹے تے واہ ویلا پاوے اس قرآن دے بیان دے مطابق اور اللہ دے ولی دے قول دے مطابق وہ مسلمان ہو سکتا ہے بلا قطعاً بھی نہیں۔ ہونا آگے تینوں نبی پاک سرکار دا فرمانے والی شان سنا کے مور لا دینا بول سبحان۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار فرما دے نے فرمایا اس آیت مبارک دے بارے مدینے دے تاجدار سرکار دے کولو پوچھا گیا حضور ارشاد فرماؤ اس آیت مراد کی ہے؟ حضور پاک سرکار فرما دے نے جدو بندہ مومن رب دے راستے دے اندر شہید کیتا جاندا وے انہاں دیاں روحاں فرمایا سبز پرندیاں دے جسماں دے اندر چلیاں جاندیاں نے اور انہاں دے رہن دی جگہ فرمایا عرش الہی ہے ان دے تھلے فرمایا نور الہی دیاں کندیلاں لٹکائیاں گئیاں نے فرمایا شہید جنت دے اندر جتھے چاہے سیر کھا کرے اور جیڑا میوہ چاہے او کھا لوے رب دی عطا دے نال۔ نبی علیہ السلام دا فرمانے والی شان ہے۔ اس آیت کے مطابق جڑی ہن سنائیے ذرا بولو سبحان اللہ۔ ہن حضرت شمس الدین سیالوی سرکار دی پوری گل سنا دیا عبارت پڑھ کے تاکہ کسی نو شک شبہ نہ رہ جاوے۔ آپ فرماتے ہیں سید الشہداء سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار زندہ ہے، تمام شہداء کربلا زندہ ہے، ان کا ماتم کرنے والے انہیں مردہ گمان کرنے والے کافر ہے، ان کی عزاداری اور تعزیت کرنا سراسر جہالت کفر ہے کیونکہ تعزیت تو مردے کے ورثاء کو دلاسا دینا ہوتا ہے۔ ایسی کٹھے ہو کے جاننے ہیں نا جدو کوئی بندہ مر جاوے وہ صرف دلاسا دینا سے جاننے ہیں کہ صبر کر رب دی رضا ہے۔ تو آپ فرماتے ہیں کس حیثیت سے بھی شہداء کرام کا ماتم کرنا فرمایا کافر بننا ہے، قرآن مجید کی آیت کا انکار کرنا ہے۔ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَا تَشْعُرُونَ۔ اس آیت اگے حضرت پیر سیال لجپال رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماتے ہیں امام الائمہ سید الشہداء رضی اللہ تعالیٰ عنہ سرکار کی مقدس مطہر ہستی کا ماتم سراسر ان کی شان اقدس میں گستاخی ان مقبول ہستیوں کی ناراضگی کا سبب ہے۔ خدا تعالیٰ کی قسم وہ زندہ ہے، کئی لوگوں نے امام علی مقام کی زیارت کی ہے۔ آگے پیر سیال لجپال رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں تم لوگوں کو 10ویں محرم کو کیا کرنا چاہیے؟ آپ فرماتے ہیں قرآن پاک کی تلاوت کرنی چاہیے، قرآن پاک کا ختم دلانا چاہیے، درود شریف پڑھنا چاہیے، صدقہ خیرات کرنا چاہیے، امام علی مقام کی نیاز بانٹنی چاہیے۔ فرمایا یہ مومنین کی عادتوں میں سے ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آگے آپ ارشاد فرماتے ہیں فرمایا اگر تم لوگ ماتم کرو گے تو امام اعلی مقام شہداء کربلا کیا فرمائیں گے کہ یہ لوگ ہم زندہ کا ماتم کرتے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ فرماتے ہیں کہ یہ لوگ ہم زندہ کو مردہ سمجھتے ہیں۔ اللہ دا ولی فرما رہے ہیں۔ تو ڈاکٹر علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ انج دے ملوڈیاں نو جواب دیندے ہویا فرماندے نے کہہ دو غم حسین منانے والوں سے مومن کبھی شہداء کا ماتم نہیں کرتے، عشق اپنی جان سے بھی زیادہ کرتے ہیں۔ آل
रसूल से, लेकिन सरेआम यूं उनका तमाशा नहीं करते। अरे रोए तो वो जो मुनकर है हयाते शुहदा के, हम जिंदा व जवेद का कभी मातम नहीं करते। हाय हाय हाय, जरा बोल सुभान अल्लाह। हुन शहीद वास्ते जड़ा रब दे रास्ते दे अंदर शहीद हुंदा है, अल्लाह ताला ने उस बंदे मोमन वास्ते इनाम की तैयार करके रखे ने। नबी पाक सरकार दे फरमान दी जुबानी सुनाना, बोलो सुभान अल्लाह। हजूर अलैहिस्सलातु वस्सलाम मदीने दे ताजदार सैयदुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम सरकार इरशाद फरमाते ने, मेरी मिल्लत दे नौजवाना तवज्जो फरमाना। हजूर फरमाते ने, जदू शहीद रब दे रास्ते दे अंदर कत्ल कीता जांदा वे, खून दा कतरा अज जमीन ते गिर गई है, रब्बुल आलमीन उसदी बख्शिश फरमा देंदा वे। हजूर फरमाते ने बख्शिश फरमा देंदा वे, और उस शहीद नु बंदा मोमन नु अपना ठिकाना जन्नत वाला दिखा देंदा वे। 6 इनाम रब्बुल आलमीन ने तैयार करके रखे ने। दूजा इनाम हजूर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने कि शहीद नु रब्बुल आलमीन अज़ाबे कब्र तो महफूज फरमा लेंदा वे, कब्र दा खौफ ज़हन दे विचों खत्म कर देंदा वे। तीजा इनाम हजूर अलैहिस्सलातु वस्सलाम इरशाद फरमाते ने, फरमाया रब्बुल आलमीन अज़ाबे कब्र तो महफूज रख लेंदा वे। चौथा इनाम रब्बुल आलमीन इज्जत वाला ताज शहीद दे सर ते पहना देगा। पंजवा इनाम फरमाया रब्बुल आलमीन शहीद नू 72 हूरा ता फरमा देगा, ਜਿਹੜੀਆਂ मोटियां मोटियां अखां वालियां होणगियां, मर्द दे नाल बेवफाई नहीं बल्कि वफा करन वालियां होणगियां। 7वां इनाम 6वां इनाम मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, फरमाया जदों शहीद रब दे रास्ते दे अंदर शहीद कीता जांदा वे, उस दे रिश्तेदारां दे 70 बंदियां दी शफात रब्बुल आलमीन, अगर शफात अपने अजीजो कारब दी करेगा 70 बंदियां दी रब्बुल आलमीन कबूल फरमा लेगा। अल्लाहु अकबर। हुन ईमानदारी दे नाल मैनू दस, जिस बंदा मोमन नु इंज इनामात इलाही मिलन, उन्हां वास्ते गम करना क्या जायज है? कोई जायज। कुरान सुना देता है, हदीस सुना देती है। हुन फिर नबी अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान सुनाना, जरा बोल सुभान अल्लाह। सदके जावा मेरे मिल्लत दे नौजवाना तवज्जो फरमाना। हजरत मुआज बिन जबल रज़ी अल्लाह तआला अन्हु सरकार, मेरे आका नामदार सल्लल्लाहु अलैहि वसल्लम सरकार यमन वाल हजरत मुआज बिन जबल सरकार नु भेज दे। सहाबी नु उठनी ते मेरे नबी पाक सरकार बिठांदे ने, आप मुहारा नु पकड़ लेंदे ने। अल्लाहु अकबर कबीर। वेख मेरे आमिना दे लाल दी आजजी इनकसारी, अज तेरी मेरी धौन चो सरिया ही नहीं जांदा। हाँ जा उन्हें नहीं मैनू वेख्या ते मैं उन्हें क्यों वेखा, साडे नक दा मसला है। मगर मदीने दे ताजदार सरकार दी आज दी इनकसारी दा अंदाजा लगा। सहाबी रसूल नु उठनी ते बिठाया वे, आप वागा नु पकड़ लिया है। बोलो सुभान अल्लाह। नबी अलैहिस्सलातु वस्सलाम रवाना हो गए नाल मदीने शरीफ तो बाहर। तो हजरत जदों मदीने शरीफ तो बाहर गए ना, तो हजरत मुआज बिन जबल सरकार ने वसीयत फरमाना शुरू फरमा दी। हजूर पाक सरकार ने वसीयत फरमाना शुरू कर दी। तो हजरत मुआज बिन जबल बैठे ने, क्योंकि छड़ियां दी छत हाई छतीर सन खजूर दे,
ویکھدی سی دنیا آکے جلوے حضور دے جلوے حضور دے تکیاں دا بستر ہے سرانا کمال دا پتھراں تے ڈیرا آمینہ دلال دا آمینہ دلال دا دتے بن کاٹے آقا تکبر غرور دے ویکھدی سی دنیا آکے جلوے حضور دے نبی پاک سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار وصیت فرما دے نے وصیت فرما کے آخر دے اندر اپنے یار صحابی معاذ بن جبل نو فرما دے لے اے معاذ بن جبل ہو سکدا وے فرمایا اے تیری میری آخری ملاقات ہووے آخری ملاقات ہووے اس تو بعد تو میں محمد دی قبر تے آ کے ملے گا یا مسجد نبوی جا کے کھلوے گا اللہ اکبر کبیرہ فرمایا یا محمد دی قبر تے آویں گا اللہ اکبر کبیرہ یا مسجد نبوی تے آ کے کھڑا ہوئے گا وہ بھی نبی دا صحابی سی وہابی نہیں سی نجدی نہیں سی جیڑا آکھے نبی نو علم غیب کوئی نہیں پر وہ صحابی سی یقین پکا سی جدو نبی دی زبان چو سنیا نا کیونکہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان میں چنگا لگے گائے نہیں سونائے ہو جیا جگ وچو لب دائی نہیں وہ نبی علیہ السلام دا صحابی سی یقین کامل سی حضرت معاذ بن جبل نے سنیا وے یقین کامل ہو گیا کہ نبی دی زبان دے وچوں لفظ نکلے نے یہ تا پورے ہو کے رہنے نے او میرے ملت دے نوجوانہ توجہ فرمانا ہن حضرت معاذ بن جبل سرکار ہزاروں قطار رون لگ پیندے نے رون لگ پیندے نے رون لگ پیندے نے 3 واری جملے بولے نے تاکہ تسی بھی رپیٹ کر لو چشتی صاحب تسی خود ہی تک کہہ دے اور رونا نہیں چاہیے ہن خود ہی کہہ رہے ہو کہ نبی علیہ السلام دا یار رو پیا وے ہاں حدیث دیاں کتاباں دے اندر آیا وے نبی دا یار رو پیا وے جدو آواز اچھی ہوئی ہے میرے پاک مدینے دے تاجدار سرکار نے سنی ہے حضور فرما دے نے اے معاذ بن جبل میرے یار اچھی آواز نہ رونا اے شیطان دی طرف تے میں پوچھنا وا حضرت معاذ بن جبل کنہ واسطے رو رہے سن نبی واسطے رو رہے سن معلوم ہویا نبی واسطے بھی رونا جائز نہیں صحابہ واسطے بھی رونا جائز نہیں اہل بیت واسطے بھی رونا جائز نہیں ولیاں واسطے بھی رونا جائز نہیں ہاں دل دے درد نال تو اکھاں دے وچوں آنسو وگاوے جائز ہے تے جے ڈرامے بازی کرنی ہے متھے تے ہاتھ رکھ لیا ہالوے و مومنا منو آدھائی اینو آدھن ڈرامے بازی جڑا دل دا رونا ہوندا وے قسم خدا دی کر کے ناواں بندہ کلا بھی بیٹھا ہوئے نا تے اکھاں دے وچوں آنسواں دی برسات جاری ہو جاندی ہے یار دی جدائی دے اندر یار دے عشق دے اندر یار دے محبت دے اللہ اکبر کبیرہ سبب کچھ اور ہے جسے تو خود سمجھتا ہے زوال بندہ مومن کا بے زری سے نہیں اگر جہاں میں میرا جوہر آشکار ہوا ہے کلندری سے ہوا ہے تونگری سے نہیں حضور علیہ السلام دی مبارک بارگاہ کے اندر ایک صحابی حاضر ہویا
जिन्हां दा नाम हजरत हारिस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु सरकार अर्ज करदे ने, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सरकार हजूर दुआ फरमाओ अल्लाह रब्बुल आलमीन मैनू शहादत दी मौत अता फरमा देवे। तो नबियां दे इमाम ने हाथ उठा दिते, बोलो सुभान अल्लाह। हजूर ने दुआ फरमाई, ऐ मेरे अल्लाह मेरे यार नू शहादत दी मौत अता फरमा। मेरे नबी पाक सरकार रोए नहीं, गम सदा नहीं होए कि यारा की कह रहा है, बल्कि नबी पाक सरकार खुद फरमा देने, अल्लाहुम्मा अल्लाह मैं मुहम्मद का दिल करदा है तेरे रास्ते दे अंदर शहीद होवा, फिर उठाया जावा, फिर शहीद होवा, मैं मुहम्मद नू बड़े पसंद है। मौला अली सरकार ने खुद नबी पाक सरकार बिशारत देंदे ने, ऐ अली फला बंदा होवेगा तेरे तालू ते वार करेगा, ऐ अली तेरी दाढ़ी खून दे नाल तर-बतर हो जाएगी, तेरा सीना खून दे नाल भरी जाएगा, ऐ अली मेरी उम्मत के अंदर बदबख्त बंदा होवेगा। आज कई बदबख्त लोग कहते ने अगर नबी दे कोल ताकत हुंदी ते मौला हुसैन नू बचा लेंदे, अगर नबी दे कोल ताकत हुंदी ते मौला अली नू बचा जांदे। वो मैं आख्या कमीनिया बचाया जांदा अजाब तो, बचाया जांदा मुसीबत तो। शहादत दी मौत ये कोई अजाब नहीं, मुसीबत नहीं, बल्कि रहमत खुदा बंदी है। तेनू की पता मौत दी लज्जत की है? डॉक्टर अल्लामा इकबाल फरमा दे दे, काफर की मौत से भी लजरता हो जैसे का दिल, कहता है कौन उसे कि मुसलमान की मौत मर। आप फरमाते ने तू काफर दी मौत न वेखे तेरिया लत्तां थड़ थड़ कंबन लग पै। आप फरमाते ने झलिया तेन मौत दी लज्जत का पता कोई नहीं, मौत एक पुल जड़ी यार नू यार तक मिला छड़ दे। दोस्ताने गिरामी हजरत हारिस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु सरकार दे मुतल्लिक जिथों गल मैं छड़ी उत्थे शुरू करन लगा, बोलो सुभान अल्लाह। अल्हम्दुलिल्लाह मैं बयान करना वा जोश के अंदर होश भी रखना, जरा बोलो सुभान अल्लाह। ओ होर ने मुल्ला जेड़े गल किधरों दी शुरू करदे हैं ते लै किधरे होर जांदे ने। मैं अल्हम्दुलिल्लाह जेड़े स्टेशन ते तुहानू ले जाना चाहना मदीने शरीफ ते करबला उधर ही लेके जावांगा, बोलो सुभान अल्लाह। तो हुजूर पाक सरकार ने दुआ फरमाई, ऐ अल्लाह मेरे यार नू शहादत दी मौत अता फरमा। तो अल्लाह रब्बुल आलमीन ने हुजूर दी दुआ कबूल फरमा ली। दुआ भी केड़ी? सैयदी आला हजरत सरकार फरमाते ने, इनायत का सेहरा इजाबत का जोड़ा दुल्हन बन के निकली दुआए मोहम्मद, बोलो सुभान अल्लाह। दोस्ताने गिरामी हुजूर ने दुआ फरमाई, दुआ कबूल हो गई। सहाबी जंग ते गया, गाजर मूलिया को वड्डे टुकी जाता है, अंत काफर इकट्ठे हो गए, मेरे नबी दे यार नू शहीद कर देता। उसकी पुटरी मां नबी दी बारगाह दे अंदर हाजिर हुई, अर्ज करदे या रसूल अल्लाह दसो मेरा बेटा जन्नत च गया या जहन्नम च गया है? या रसूल अल्लाह अगर तुसी फरमाओ मेरा बेटा जहन्नम च गया है फिर मैं रोवांगी, फिर मैं गम करांगी, वाह वैला पावांगी। अगर तुसी आखो मेरा बेटा जन्नत च गया वे फिर मैं रोवांगी नहीं, फिर मैं गम नहीं करांगी, वाह वैला नहीं पावांगी, खुश होवांगी कि रब बेनियाज ने मेरा हदिया कबूल फरमा लिया। हजूर फरमाते ने माई साहबा तेरा हदिया रब्बुल आलमीन ने अपनी बारगाह कबूल फरमा ले। तेरे पुत्र नु रब ने शहादत दी मौत अता फरमाई, जन्नत च आला तो आला मकाम अता फरमा दिता है। सहाबा फरमाते ने असा वेख्या माई घर वाल हसदी जावे और कहंदी जावे बखन बखन वाह रसपुत्रा शाबाश होई, अपने मां ते पुत्र होने का हक अदा कर दिता। अल्लाह अकबर कबीर। मैं पूछना चाहता हूं ये बीबी क्या सैयदादी थी? आप कहेंगे नहीं। मैं कहूंगा फिर ये बीबी कौन थी? तो आप कहेंगे कारी साहब ये बीबी पाक एक सहाबना थी। तो मैं पूछूंगा अरे मुल्ला मुझे ये तो बता
ایک صحابہ ہو اس کا بیٹا شہید ہو گیا ہو، پھر وہ غم نہ کرے، واہ ویلا نہ ڈالے، ماتم نہ کرے، گریہ زاری نہ کرے، بڑے بلکہ خوش ہو اور اللہ کا شکر ادا کرے۔ تو میں پوچھتا ہوں، امام حسین جنت میں گئے ہیں یا جہنم میں گئے ہیں؟ اگر تو کہتا ہے کہ امام حسین پاک سرکار جنت میں گئے ہیں تو پھر سوال میرا تجھ پر ہے کہ مجھے بتا، جب امام اعلی مقام جنت میں گئے ہیں تو کس کو روتا ہے؟ تو غم کس کا مناتا ہے؟ ماتم کس کا کرتا ہے؟ جو ماتم تو ان کا کیا جاتا ہے جو مر جائے۔ ہمارا تو حسین کل بھی زندہ تھا، آج بھی زندہ ہے، ہمیشہ زندہ رہے گا، بولیے سبحان اللہ۔ ایک اور صحابہ نو پتہ لگا جنگ احد دے اندر شیطان نے افواہ پھیلا دیتی کہ معاذ اللہ نبی پاک سرکار شہید ہو گئے۔ بی بی پاک نو پتہ لگا، بی بی پاک دا ہن عشق ویکھو نبی پاک سرکار دے نال، پاک عشق۔ تو دوستان گرامی، بی بی پاک نو پتہ لگا تے جڑے جنگ تو واپس آئے انہاں کول پوچھیا، دسو پاک مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دا کیا حال ہے؟ آن والے نے دسیا، مائی صاحبہ تیرا بیٹا جنگ دے اندر شہید ہو گیا رے۔ مائی صاحبہ نے پوچھا، دس محمد پاک دا کیا حال ہے؟ دسن والے نے دسیا، تیرا بھائی شہید ہو گیا وے جنگ دے اندر۔ تو واہ ویلا نہیں پایا، غم زدہ نہیں ہویا۔ پھر پوچھ دیاں نے، دسو حضور دا کیا حال ہے؟ تو دسن والے نے دسیا، جنگ دے میدان دے اندر تیرا باپ شہید ہو گیا وے۔ اللہ اکبر کبیرہ میرے ملت نوجوانہ۔ مائی صاحبہ پھر بھی غم زدہ نہیں ہویا، پوچھ دیاں نے، دسو محمد کریم لجپال دا کیا حال ہے؟ اللہ اکبر کبیرہ۔ تو دوستان گرامی، دسن والے نے دسیا، مائی صاحبہ جنگ احد دے اندر تیرا شوہر شہید ہو گیا۔ اللہ اکبر کبیرہ۔ پہلے نے دسیا بھائی شہید ہو گیا، بیٹا شہید ہو گیا، شوہر شہید ہو گیا وے، باپ شہید ہو گیا وے۔ مائی غمزدہ نہیں ہوئی، پوچھ دیئے میرے محمد کریم دا کیا حال ہے، میرے نبی دا کیا حال ہے؟ جدو صحابہ نے دیکھیا تو فرمایا، حضور پاک سرکار خریت نال ٹھیک نے۔ تو اماں جی سجدے دے اندر کر گئیاں، رب العالمین دا سجدہ شکر عطا کیتا کہ الحمدللہ شکر ہے ساڈے نبی پاک سرکار زندہ نے، حیات نے، کافراں نے ساڈے نبی نو ماسا نقصان نہیں پہنچایا۔ میں پوچھنا وا، اس اماں پاک نو خبر پہنچی ہے بیٹا شہید ہو گیا، بھائی شہید ہو گیا وے، باپ شہید ہو گیا ہے، شوہر شہید ہو گیا وے، غم نہیں کیتا۔ حضور پاک سرکار دا پوچھ دیاں رہیاں نے، بول سبحان اللہ۔ یار 1400 سال بعد اج غازی علم الدین شہید رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی ماں جیل دے اندر ملن واسطے جاوے تے ماں رون لگ پوے۔ اللہ اکبر کبیرہ۔ ماں رون لگ پوے تے پتر غازی علم الدین شہید ورگا ہوئے تے فرماندا ہے، ماں جے رونا ہوئے تے منو ملن نہ آویں۔ اچھا 1400 سال بعد پتر دے اندر اتنا صبر ہے تے معاذ اللہ اہل بیت بے صبرے ہو گئے ہوئے۔ یار میں پوچھتا ہوں، نبی پاک سرکار دنیا تو تشریف لے کے گئے نے، انہاں دا غم کیوں نہیں منایا جاندہ؟ لکھاں حسین ایک پاسے محمد عربی دا مقابلہ نہیں ہو سکتا۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دنیا تو تشریف لے کے گئے، آپ دا غم کیوں نہیں منایا جاندہ؟ حضرت عمر پاک نو شہید کیتا گیا، آپ دا غم کیوں نہیں منایا جاندہ؟ حتیٰ کہ حضرت عثمان غنی سرکار نو پیاسا شہید کیتا گیا، آپ دا غم کیوں نہیں منایا جاندہ؟ حتیٰ کہ ولایت دا بادشاہ مولا علی مشکل کشا شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو شہید کیتا گیا، تعلق بار کیتا گیا، آپ دا غم کیوں نہیں منایا جاندہ؟ یار میں پوچھتا ہوں ان ملاؤں سے، مجھ نہ چیز کو
یہ تو بتاؤ اگر امام حسین کا غم شریعت کے مطابق ہے تو پھر باپ کا کیوں نہیں مناتے؟ اگر باپ کا غم شریعت کے مطابق نہیں تو پھر بیٹے کا کیوں مناتے ہو؟ معلوم ہویا سجنا انہاں دے نال انہاں دا جیڑا ہے نا اہل بیت دے نال دور دا بھی تعلق نہیں. ذرا بول سبحان اللہ. دوستان گرامی، سیدی اعلی حضرت امام اہل سنت آپ دے دو چار حوالے سنا کے پھر میں اجازت چاہوں گا. ذرا بولو سبحان اللہ. پہلی بات ہے پیش کرنا وا ایک سنگی نے میرے تے سوال کیتا سی کہ رافضیاں دی مجلس دے اندر جانا کیسا ہے؟ انہاں کہا تساں جواب اپنے کولوں نہیں دینا، امام احمد رضا دی زبانی جواب دینا ہے جنہ دا سی سلام پڑھنے مصطفیٰ جان رحمت پہ لاکھو سلام. اے فتاوی رضویہ شریف میرے ہاتھ دے اندر موجود ہے، جلد نمبر 23 صفحہ نمبر 407. سیدی اعلیٰ حضرت امام محمد رضا سرکار سے سوال کیا گیا حضور کیا شیعوں کی مجلس میں جانا جائز ہے؟ الجواب آپ فرماتے ہیں رافضیوں کی مجلس میں جانا سخت حرام ہے. جڑے کہندے نا وہ بھی رافضی نہ لیندے نے، وہ ساڈے امام تو وڈے نہیں آ گئے. ذرا بولو سبحان اللہ. دوسری بات اسے کتاب فتاوی رضویہ شریف جلد نمبر 23 صفحہ نمبر 407 تے آپ تے سوال کیتا گیا حضور ماتم کرنا نہ کرنا کیا جائز ہے؟ آپ سرکار فرماندے نے ماتم نہ ہو محرم کا مہینہ ہو یا غیر محرم ہو، فرمایا مطلقاً حرام ہے. آگے سنیں سیدی اعلیٰ حضرت امام اہل سنت الشاہ امام محمد رضا خان فاضل محدث بریلی سرکار یہ پوچھا گیا میرے کو قاری صاحب دسو کیا محرم دے اندر کالے کپڑے پانا جائز ہے؟ یہ بھی جواب میں اپنے کو نہیں دینا، امام اہل سنت کی زبانی دینا. بولو سبحان اللہ. فتاوی رضویہ شریف جلد نمبر 23 صفحہ نمبر 756 تے حوالہ موجود ہے. امام اہل سنت سے سوال کیا گیا حضور کیا محرم میں کالے سبز پہننا کیا جائز ہے؟ الجواب آپ ارشاد فرماتے ہیں محرم میں سبز اور سیاہ کپڑے علامت سوگ ہے اور سوگ منانا حرام ہے، خصوصاً سیاہ لباس پہنا یہ رافضیوں کی علامت ہے جو کہ جائز نہیں. جواب مل گیا. ذرا بولو سبحان اللہ. دوسری بات میرے ملت دے نوجوان جڑیاں عورتاں روندیاں نے واہ ویلا پاندیاں نے، فتاوی رضویہ شریف جلد نمبر 23 صفحہ نمبر 742 تے حوالہ موجود ہے. سیدی اعلیٰ حضرت سرکار فرماندے نے مجلس سے ذکر شہادت اگر روایات باطلہ سے ہو تو فرمایا قطعاً ناروا، فرمایا ناجائز حرام نہیں بیان کر سکتے اگر غلط گلاں نے غلط روایات نے جڑیاں بیان کیتیاں جاندیاں نے. معاذ اللہ سغرا نہ لینج ہو گیا، سکینہ نہ لینج ہو گیا، زینب نے گھوڑے دی لت نو پھڑ لیا وے ویرا نہ جاویں گل کرن والی. اس وقت کربلا دے میدان دے اندر جڑا اینی گواہ سی وہ امام زین العابدین سی. تاریخ تبری پڑھو یا اس طرح دیاں ہور کتاباں پڑھو، انج دی روایت کوئی لبدی کونی. اگر روایت لبے گی تے رافضیاں دی طرف لبے گی. دوستان گرامی آپ فرماتے نے فرمایا اگر روایات صحیح سے ہو صحیح ہو تو پھر مقصود غم ہو، رونا ہو، ماتم ہو،
تو آپ فرماتے ہیں جائز نہیں. فرمایا ہاں اگر ذکر شہادت دا کرنا ہے تو امام اعلی مقام سرکار دے فضائل بیان کرو، آپ دا صبر بیان کرو، آپ دی بہادری بیان کرو. پھر دوستانے گرامی ایک اور اس سوال کیتا جاندہ ہے کہ امام اعلی مقام رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار دیاں بیبیاں پاکاں جڑیاں سن شہادت تو بعد انہاں دے خیمیاں نو اگاں لائیاں گئیاں، بیبیاں پاکاں دے معاذ اللہ کپڑے کھچے گئے. کمینیاں تیری عزت نال انج ہوے تو انج بیان کر تینوں میں ویکھاں گا. وہ اہل بیت دا گھرانہ بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں، قدر والے جانتے ہیں عز و شان اہل بیت. آندے نے یزید دے دربار وچ گئیاں، راستے چ انہاں دے بیڑیاں پیاں، گلیاں گلیاں دے معاذ اللہ گھمایا گیا. یزید دے دربار جا کے انہاں خطبے دیتے. اے میرے ہاتھ دے اندر کتاب فتاوی رضویہ شریف امام اہل سنت امام محمد رضا سرکار دی کتاب آپ دا فتاوی رضویہ شریف، اس دے اندر آپ تو سوال کیتا گیا حضور دسو کیا اسی طرح ہویا وے بیبیاں پاکاں دے نال؟ کیا گلیاں گلیاں بازاراں دے اندر پھرائیاں گئیاں نے یزید دے دربار وچ گئیاں نے؟ الجواب آپ ارشاد فرماتے ہیں شہادت امام کے بعد جو آپ کی زوجہ محترمہ ہے آپ کے گھر والے وہ سیدھا مدینہ طیبہ تشریف لے کر گئے ہیں. اے فتاوی رضویہ شریف دے اندر موجود ہے. نہ حوالہ ہوئے تو میں مجرم، میں میرا خون معاف. جے حوالہ نہ ہوئے تے جے حوالہ ہوئے تے پھر اج دے برائلر ملوندے نو مننا پینا میں کہ حق ہو رہا اسی کدھرے ہور جا رہے ہیں. دوستانے گرامی آخر دے اندر میں پیر باہو سرکار دا کلام سنا کے تیرے منہ نو کرارا کرنا چاہنا. بول سبحان اللہ. صدقے جاواں میرے ملت دے نوجوانا توجہ فرمانا. پیر باہو سرکار بھی ہوگا کر دیا فرما دینے عاشق سوئی حقیقی جڑا جڑا عاشق سوئی حقیقی جڑا یارا قتل مشوق دے منے عشق نہ چھوڑے باہو مکھ نہ موڑے بھاوے سہ تلوارو کھنے جت ول ویکھے راز مہیدا لگے اسے بنے سچا عشق حسین علی دا سر دے بے راز نہ بنے بیبیاں پاکاں دیاں دو گلاں میں کرنا چاہتا تھا جڑیاں نہیں کیتیاں آکھو تے تانوں سنا دیاں. بولو پھر سبحان اللہ. گل اے کرن لگا سی پیر باہو سرکار دے شیر مبارک دا صدقہ میرے فوری ذہن وچ آ گئی کہ جدو امام حسین پاک سرکار نے شہید ہونا سی تو آپ دی بہن فرماندیاں نے بھائی جان جویں دے حالات سانو نظر آ رہے ہیں تساں شہید ہو جانا ہے ساڈے پردے دا کی بنے گا. اللہ اکبر. قابل توجہ ہے نا.
فرمایا ساڈے پردے دا بھراوا کی بنے گا؟ تو امام علی مقام امام حسین پاک فرماندے نے بہنا پریشان نہ ہو، جگ ویکھے گا جدوں میں شہید ہوواں گا نیزے دی نوک تے چڑھ کے انج رب العالمین دے قرآن دیا تلاوتاں کراں گا، سارا دی نگاہ میرے قرآن پڑھن وال ہو جانی ہے، تواڈے کپڑے وال کسے غیر دی نگاہ نہیں جانی۔ میں اس ملا نو آکھنا وا تو انج شان نہیں بیان کر سکدا، بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں، قدر والے جانتے ہیں عزت شان اہل بیت۔ دوسری حدیث مبارک نبی پاک سرکار نے ارشاد فرمایا جڑیاں روندیاں نے مردیاں دے اتے قیامت دا دن ہوئے گا، دوزخ دے اندر 2 صفاں بنائیاں جان گیاں، تو انہاں صفاں دے دائیں اور بائیں یہ رون والیاں عورتاں فرمایا کتی دی طرح بھونکن گیاں انہاں دوزخیاں تے۔ اے حدیث پاک دے الفاظ نے میں نہ بخاواں تے میں مجرم ہاں۔ جدو اتنا کچھ آیا میرے ملت دے نوجواناں، اہل بیت دا گھرانہ رب دی رضا من بیٹھا ہوئے تے تم ہی رب دی رضا من۔ طاقت ہوندیاں زور نہیں لایا، بیٹھے من رضائی، قسم خدا دی کر گیا نما امام حسین غوث پاک میرا آپ دی نسل دے وچوں آسمان والی اشارہ کرن، آپ دی خوبی جان آسمان والی اشارہ کرن تے برسات شروع ہو جاوے، بارش شروع ہو جاوے، تے اہل بیت تے پانی کیویں بند ہو سکدا وے؟ تفسیر دیاں کتاباں دے اندر موجود ہے کہ 9-10 محرم نو امام علی مقام سرکار تے کوئی پانی بند نہیں ہویا، آپ سرکار نے کستوری پانی دے وچ ملائیے، خود بھی غسل فرمایا وے، ساتھیاں نو فرمایا تسی بھی غسل فرماؤ، جے میں نہ وکھاواں تے میں مجرم۔ آپ دی نسل دے وچوں غوث پاک میرا اشارہ کرن تے پانی پیراں وچ آ جاوے تے معاذ اللہ جنہاں دے کولو انہاں نو سب کچھ ملیا وے انہاں کولو عرش دور ہونی ہے۔ بس طاقت ہوندیاں زور نہ لایا، بیٹھے من رضائی۔ دعا ہے اللہ رب العالمین تینوں مینوں عمل دی توفیق عطا فرماوے، انہاں پاک لوگاں وانگو صبر کرن دی توفیق عطا فرماوے، انہاں پاک لوگاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرماوے، تے انج دے فراڈی ملا جڑے آندے نے کہ روو پٹو کٹو تے اہل بیت دی عزت نو ماذ اللہ تار تار کرو، انہاں دے کولو جدا ہون دی اللہ تعالی تینوں مینوں طاقت نصیب کرے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ایک شعر سلام نہ پڑھ لو۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، وہ رضا جس نے لکھا یہ پیارا کلام، اس امام اہل سنت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں السلام، اے سبز گنبد کے مکی، یہ سلام عاجزانہ ہو قبول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلم علیہ۔ یا رب العالمین جو تلاوت قرآن پاک کیتی گئی، جو نعت خوانی کیتی گئی، جو اہتمام کیتا گیا، جو صحیح